قیامت بالکل قریب ہے، اتنی قریب کہ میری اور تہاڈی سوچ تو میں کتنی زیادہ۔ اللہ پاک فرماندے نے وما امر الساعہ الا کلمح بالبصر، اکھ دے جھپکن اندر دیر ہے پر قیامت دے واقع ہون وچ دیر ایک دفعہ نبی صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے سن، دوپہر دے وقت کیلولہ فرما رہے سن۔ کیلولے کا مطلب دوپہر کے وقت تھوڑی دیر کے لیے آرام کرنا۔ آپ بیدار ہوئے تو آپ کے چہرے پر پریشانی کے آثار تھے۔ کاروانیاں پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پریشان کیوں ہیں؟ آپ نے فرمایا مینوں ایک خبر دیتی گئی ہے کہ او دیوار جڑی یاجوج و ماجوج والمنصوب ہے، جدن او دیوار گر جائے گی ادن قیامت آ جائے گی۔ تے آج میں نے ایک دسیا گیا ہے کہ اس دیوار وچ اینا سراخ ہو گیا ہے۔ ایک کدوں دی گل ہے، آج تو 1400-1500 سال پہلے دی گل، بلکہ 1444 سال پہلے دی گل ہے۔ اندازہ کرو کہ جس دیوار وچ آج تو 1400 سال پہلے اینا سراخ ہویا ہوئے گا، آج اس دیوار دا کی حال ہوئے گا۔ اس واسطے میں گزارش کی دیئے کہ قیامت قریب آ گئی، اور قیامت متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو علامات بیان کیتیاں نے انہاں دیاں دو قسمان ہیں۔ نمبر 1 علامات صغرا اور نمبر 2 علامات کبرا۔ علامات صغرا چھوٹیاں نشانیاں، علامات کبرا بڑیاں نشانیاں۔ اور بڑیاں نشانیاں جڑیاں نے وہ قیامت ہی سمجھ لو، وہ قیامت ہے کسان ہے۔ یاجوج و ماجوج دانا، دجال دانا، ظہور مادی، نزول عیسیٰ، دابت الارض، سورج کا مخالف سمت سے طلوع ہونا، یہ تو سمجھ لو قیامت دیاں ہی ساریاں نشانیاں نے، تو قیامت ہی ہے۔ رہ گیا قیامت دیاں چھوٹیاں نشانیاں کہ جنہ دے بارے فرمایا انج ویکھو تو قیامت سمجھ لو قریب ہے، انج ویکھو تو سمجھ لو فتنے۔ آپ نے قیامت تو پہلا جنہ فتنیاں دے بارے فرمایا سی نا کہ جدو آ فتنے آ جان ادھو سمجھ لیا جے کہ قیامت آن والی ہے، وہ سارے فتنے پورے ہو گئے۔ کوئی ایک فتنہ بھی ایسا نہیں جڑا باقی نہ رہا، سب اور بے شمار اتنے زیادہ میں کہا کرنا فتنے قیامت اتنے زیادہ ہو گئے نے کہ آپ بار چوک گلی بازار محلے بیٹھک ڈیرے دی گل نہیں کر دے، مسجد ہی کر لینے اب مسجد دی ایس دیوار تو لگ کے او دیوار تک جنے بندے آپ وچ بیٹھے نا مسجد دے وچ اینے بندیاں وچ بھی فتنے نظر آندے پہنے ایس ٹائم سٹیج والے میرے سمیت میں اپنے اپنے وچوں کڈدا نہیں ساری
اگر آپ کو حدیث کا پتہ ہو تو آپ دیکھیں کہ اس وقت ان لوگوں میں بھی فتنے موجود ہیں. تسی اندازہ کر لو کہ کنے کو لوگ بیٹھے نے, پورا پنڈ تے نہیں نہ آ گیا ایتھے. ادھر کافرہ مر جانا ہے جدھر مسیتاں بھرن لگ پئیاں, وہ تاں ہی تے دندناندے پھر دے. سارا پنڈ نہیں آیا, بلکہ پنڈ دی ایک نکر بھی نہیں آئی, چند لوگ آئے ہو تسی تے اینے بندیاں چ فتنے نظر ہوندے پے نے, تے پورے پنڈ چ کنے ہون گے, تے پورے تواڈے علاقے چ کنے ہون گے, تے شہر چ کنے ہون گے, تے ضلع چ کنے ہون گے, تے صوبے چ کنے ہون گے, تے ملک چ کنے ہون گے, تے پوری دنیا چ کنے ہون گے. اتنے فتنے. میں چند فتنے تانوں گنان لگا, بلکہ جی کہہ لو چند فتنے آتے میں تواڈیاں انگلیاں رکھان لگا, آ فتنہ, آ فتنہ, آ فتنہ, آ فتنہ, آ. حدیث جو حوالہ بھی میری ذمہ داری, فتنہ دسنا بھی میری ذمہ داری, تے کل صبح اٹھ کے اپنے گلی بازار محلے چ فتنہ وکھنا تواڈی ذمہ داری, تے اس فتنے تو بچنا بھی تواڈی ذمہ داری, دسنا میری ذمہ داری. تسی توجہ نال سننا ہے, غور کرنا ہے, تے صبح تسی آپ ہی ویکھو گے, تسی کہو گے بھی او کاڑے تو جڑا پرونا آیا سی نا, وہ گل جڑی دس گیا وہ تے واقعی نظر پئی ہوندی. ذرا توجہ کرو, غور کرنا. میں زیادہ وقت نہیں لانگا چونکہ برادر محترم جناب مولانا انعام اللہ عثمانی حافظہ اللہ تعالی تشریف فرمان اور انہوں نے خطاب بھی کرنا ہے, تو میں کوشش کراں گا کہ اختصار نہ چند ایک بات کا ذکر کرا. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے, میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے آنے خود تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اے تھوڑی جی نا ایکو جڑیاں پیچھے 3-4 آوازاں نے ایک کٹ کر دیو, سادہ جی آواز کرو ذرا, صاحب جی سادہ جی آواز. اے پچھلیاں آوازاں ایک کرو, ایک شکریہ. میرے گھر دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلة معرضون. فرمایا کائنات دے لوگوں قیامت قریب آ چکی ہے, حساب و کتاب دا دہاڑا نیڑے آ چکا ہے. اللہ پاک دی عدالت اندر کھڑے ہو کے اپنے گناہاں دے حساب دین دا وقت نیڑے آ چکا ہے. وَهُمْ فِي غَفْلَةٍ, میں غفلت دے اندر, وَهُمْ فِي غَفْلَةٍ, تسی غفلت دے اندر, وَهُمْ فِي غَفْلَةٍ, حکمران غفلت دے اندر, وَهُمْ فِي غَفْلَةٍ, تاجران و کسان غفلت دے اندر, وَهُمْ فِي غَفْلَةٍ, بڑے بڑے انسان غفلت دے اندر. حالانکہ جدوں قرآن پاک دی ایت نازل ہوئی ہے نا, قرآن پاک دی ایت سنن تو بعد نبی پاک دے بعض صحابیاں نے دکانہ تے جانا چھڑ دیتا ہے, کاروبار ترک کر دیتے نے, تجارتاں چھڑ دیتیاں نے. ہر صحابی روندہ پھردہ تے کہندہ پھردہ قیامت قریب آ گئی ہے, نیکیاں کر لو, اللہ پاک نو راضی کر لو. کی کرنا دکان کھول کے, کی کرنا تجارت کر کے, کی کرنا کاشتکاری کر کے, قیامت قریب آ گئی ہے.
اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک ایک دن مدینہ منورہ دے اندر ایک مقام دی چھت تے چڑھ گیا اللہ دے پیغمبر اور نبی پاک نے کر کے پورے مدینے دے ارد گرد نظر نو دوڑایا اور بعد اندر نبی پاک فرماتے نے میرے صحابہ میں ویکھ رہا ہوں فتنے اتر دے پینے فتنے آندے پینے اور فتنے بڑھ دے چلے جان گے قیامت دے قریب فتنے اتنے زیادہ ہو جان گے جویں آسمان تو بارش دے قطرات گردے ہون اگر کو بندہ بارش دے قطرات نو گننا چاہے تے گن نہیں سکدا ایویں قیامت دے قریب فتنے اتنے زیادہ ہو جان گے بندے اگر فتنیاں نو گننا چاہن گے بندے گن نہیں سکن گے آج جو ہی وقت آ گیا ہے کوئی دور آ گیا ہے آج اگر آپ گننا چاہیے تے گن نہیں سکتے موبائل دا فتنہ الگ ہے موبائل دے پیچھے لگے ہوئے چار چار کیمریاں دا فتنہ الگ ہے اور موبائل دے وچ پے ہوئے میموری کارڈ دا فتنہ الگ ہے موبائل دے وچ پئی ہوئی سم دا فتنہ الگ ہے موبائل تے چلن والے بلوٹوتھ دا فتنہ الگ ہے نیٹ دا اللہ اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا درا فیس بک دا فتنہ الگ ہے یوٹیوب دا فتنہ الگ ہے گوگل دا فتنہ الگ ہے ٹک ٹاک دا فتنہ الگ ہے ایمو دا فتنہ الگ ہے انسٹاگرام دا فتنہ الگ ہے اینا کیمریاں دے فتنے الگ نے نیوز چینلاں دے فتنے الگ نے انٹرٹینمنٹ چینلاں دے فتنے الگ نے 18,000 چینل آج تو 5 سال پہلے دی رپورٹ دے مطابق 18,000 چینل اس تم پوری دنیا دے اتے چل رہے نے 18,000 چینل جنہ دا مقصد زیادہ تر چینلان دا مقصد جھوٹ پھیلانا لوگانو اللہ پاک دے دین تو دور کرنا لوگانو شریعت تو دور کرنا اگر وچ چنگے بھی موجود نے لیکن وہ بڑے تھوڑے نے حضرات دی وقار انہاں چینلاں دا فتنہ لگ گئے سیاست دا فتنہ لگ گئے حکومت دا فتنہ لگ گئے اقتدار دا فتنہ لگ گئے عورت دا فتنہ لگ گئے بے پردگی دا فتنہ لگ گئے بے حیائی دا فتنہ لگ گئے عورت دی حکمرانی دا فتنہ لگ گئے عورت دے ووٹاں چ کھلون دا فتنہ لگ گئے حضرات دی وقار میں کنے کو گناؤں کنے کو بیان کراؤں میں گندا چلا جاواں گا فتنے مکن گے نہیں قدم قدم تے فتنہ پیر پیر تے فتنہ منٹ تے سیکنڈ تے فتنہ اور اتنے خطرناک اتنے زبردست بعد فتنے جان لیوا تے بعد فتنے مان لیوا نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے فتنے اتنے خطرناک ہونگے محبوبہ کتنے کو خطرناک ہونگے فرمایا یصبح الرجل مؤمنا ویمسی غافرا فرمایا قیامت دی قریب ایڈے خطرناک فتنے آ جان گے صبح دے وقت بندہ مومن ہوئے گا شام دے وقت بندہ کافر ہو جائے گا شام دے وقت بندہ مومن ہوئے گا صبح دے وقت بندہ کافر ہو جائے گا رات دیاں طریقیاں بندے دا ایمان نال لے کے چلے جان گیاں
दिन दे उजाले बंदे दे इमाम दी रोशनी बंदे कोलों खो लैणगे। अज दा दौर इंज दा ही चलदा पिया है, अज दा जमाना इंज दा ही चलदा पिया है। पैर पैर ते बंदे बदलते पै ने, कदम कदम ते बंदियां दे रूप बदलते पै ने, कदम कदम ते बंदियां दे अंदाज बदलते पै ने। कोई पैसे दी खातर ईमान पिया छड़दा है, कोई बाहर दे वीजे दी खातर ईमान पिया छड़दा है, और कोई जनाब अपनियां बेटियां नू बेपर्दगा जनाब करवा के ते बेपर्दगी दे मामला अंदर ईमान पिया छड़दा है। कई बीबियां टिकटॉक ते एक अद्धी वीडियो सट दियां ने, वायरल हो जांदियां ने, बस वो वायरल हो गईयां, उन्हां भी अपना ईमान गवाया, भरावां भी गवा दिता, बाप ने भी गवा दिता। कई भरा ते बड़े खुश हुंदे ने, कहंदे ने साडी भैन हुण वायरल हो गई है, साडी भैन दियां वीडियो बड़ियां वेखियां जांदियां ने, खुश हुंदे ने, बेगैरत हो के खुश हुंदे पै ने, बेहया हो के खुश हुंदे पै ने, दयूस बन के खुश हुंदे पै ने। हजरात जी वकार सच फरमाया अमीना दे दुर्रे यतीम ने, ईमान बंदे दा लैके डुब जाणगे फितने। एक और हदीस ते गौर करना, नबी पाक ने फरमाया कयामत दे करीब इतने खतरनाक फितने आ जाणगे। एक बंदा कब्रिस्तान दे कोलों दी गुजरेगा, एक कब्र ते खलो के बंदा कहेगा काश अस कब्र वाले बंदे दी जगह ते मैं मर गया हुंदा। यानी लोग मौत मंगन लग जाणगे, लोग मौत लभन लग जाणगे। अज दी महंगाई ने लोकां नू मरन ते मजबूर कर दिता है, अज दे जुल्म ते बरबरीयत ने लोकां नू जुल्म ते मजबूर कर दिता है। बिजली वरतो भवें ना वरतो, बिल दबल के आएगा, गैस चलाओ ते भवें ना चलाओ, बिल तबाहियां दा तुहानू आएगा। हजरात दी वकार माड़ा बंदा शाम नू जदों अपने घर आंदा है हाथ खाली ते बच्चे भुखे नजर आते ने, ओनू सवाए मरन तो कोई चारा ही नहीं लभदा। जदों अपनियां बच्चियां नू वेखदा है मेरे बच्चे डंग दी रोटी तो पे तरसदे ने, ओ मरे ना ते होर की करे। अपने बच्चियां नू नाल लैके नहरां विच वालिदैन छालां पे मारदे ने। गुरबत इन्नी ज्यादा है लोग मरना पसंद पे करदे ने। कोई पखे नाल लटक के मरदा पिया है, कोई जहर वालियां गोलियां खा के मरदा पिया है, कोई मकाना दियां छत्तां तो डेग के मरदा पिया है, कोई बाड़ी बच्चे लैके नहर च गोते लैके मरदा पिया है। ते नौजवान जेड़े ने ये कुड़ियां पीछे मरदे पे ने। अखबारां भरियां हुंदियां ने फलां जगह ते एक नौजवान ने अपनी जान दे दिती, चूहे मार गोलियां खा के मर गया। क्यों मरिया? थले लिखे आंदा है फलां कुड़ी नाल इश्क करदा सी, फलां कुड़ी नाल लव करदा सी, ओदे मां बाप ने ओदा निकाह किते होर कर दिता, इन्हें जान दे दिती। बैतुल मकदस ते गोलियां चलियां, इन्हें जान ना दिती। खाना काबा विच फितने खड़े हो गए, इन्हें जान ना दिती। रब दे कुरान दे औराक नू गठना विच बहाया गया, इन्हें जान ना दिती। अल्लाह दे नबी दे खाके बनते रहे, इन्हें जान न दिती। बर्मा च मुसलमान कट दे रहे, इन्हें जान न दिती। फलस्तीन विच मुसलमानां ते जुल्म हुंदा रहा, इन्हें जान न दिती। इन्हें जान कदों दिती? जदों एक कुड़ी दी जिंदगी विचों निकल गई, जदों एक महबूबा दी जिंदगी विचों निकल गई। पुछ लो ते कहंदा मैं पक्का मुसलमान हाँ, मैं 6 पुश्तियां मुसलमान हाँ, मैं 7 पुश्तियां मुसलमान हाँ। ओए मुसलमाना मैनू एक गल ते दसना, जे तू वाकई मुसलमान है क्या तू कुरान पाक विच ऐत नहीं पढ़ी? वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून। अल्लाह पाक ने तेनू इबादत वास्ते पैदा कीता है। अल्लाह ने तेनू कुड़ी दे इश्क लई पैदा नहीं कीता। वमा खलक़तुल जिन्न वल इंसा इल्ला लियाबुदून।
ہمیں اللہ نے اپنی عبادت کے لیے پیدا کیا. ایتھے کڑی لب جائے تے ٹھیک ہے، نہ لبے تے مرن نو کاڑا ہے. تے کڑیاں بھی کہندیاں نے میں فلاں منڈے نال عشق کرنیاں، ویاہ کر دیو تے ٹھیک ہے، نہیں تے مینوں نسنا بھی آوندا ہے، بھجنا بھی آوندا ہے. نس بھج، دنیا نو پتہ لگے تو تھی نہیں تو ڈاکو ہے. گھروں ماں باپ دی عزت چوری کر کے ڈاکا مار کے جاندی پئی ہے. نس دنیا نو پتہ لگے تھی تیانی نہیں ہے تے ڈکیٹ ہے. ماں باپ تے بھیڑاں بھراواں دی عزت نال ڈکیٹی کر کے آؤ نسی جاندی. پوچھ لو تے کہندی ہے میں فلاں لڑکے سے محبت کرتی ہوں، لہذا میں اسی کے ساتھ جیوں گی، اسی کے ساتھ مروں گی. جا کملی، تینوں محبت دا معنی ہی سمجھ وچ نہیں آیا. جڑا کو پیکج لا کے 10 منٹ گل کر لوے تینوں لگدا ہے محبت کردا ہے. 10 منٹ تیرے نہ کردا ہے، 20 منٹ اگلا کسی اور نال بھی کردا ہے. جڑا تینوں موٹر سائیکل تے بٹھا کے آئس کریم کھوا لوے تو سمجھنی ہے محبت کردا ہے. آ جڑی ماں تیری خاطر بیچاری پریشانیاں کٹ دی ہے، محبت نہیں. آ جڑا تیرا ابا تیرے سر اپنے سر تے بٹھل چک کے 2 منزلاں چڑھدا تے لتھدا ہے، محبت نہیں. آ جڑا تیرا بھرا تیرے نخریاں دی خاطر 7 سمندر پار جا کے پردیس وچ مزدوریاں پیا کردا ہے تے اوتھوں کما کما کے کلاندا پیا، اے محبت نہیں. تینوں محبت صرف وہی نظر آندی ہے جڑا فون تے گل کر لوے، او محبت ہے. جڑا آئس کریم کھوا دے، او محبت ہے. لعنت تیرے تے بھی تے تیری انج دی محبت تے بھی. تینوں ماں باپ دی محبت ہی نظر نہیں آدی. اللہ اللہ توجہ کرنا قدرات دی زی وقار، غور کر دے جانا دراؤ. ویر جی جوانوں تے میریو بہنوں، دل دیاں تختیاں تے پیغام نوٹ کر کے لے جاؤ. میری تیری زندگی دا مقصد اللہ دی عبادت، محبت نہیں، لو نہیں تے عشق نہیں. جے لو کرنا ہے، محبت کرنی ہے تے اپنے خامد نال کریا کر. دنیا دا بہترین پیار ہوئے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے. دنیا دا بہترین لو ہوئے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے. اللہ اللہ جے محبت کرنیاں اپنے ماں باپ نال کریا کر. کیڑے پاسے لگی پھرنی ہے تو؟ اللہ اللہ میں قربان جاواں، اپنے پیدا ہون دا مقصد سمجھ. اللہ دی عبادت کرنا میری تیری زندگی دا سب تو بڑا مقصد ہے. عبادت کریا کر، ایویں نہ تے مسلمان بنے پھرنیاں کھوکھلے. اللہ نہ کی اکھے نور فاطمہ تے نس کے ویاہ کرایا ہے، نہ کیے ایمان فاطمہ تے بھج کے ویاہ کرایا ہے، نہ کیے موجدہ فاطمہ تے نس کے شادی کرائیے. نال ہی ویکھ لویں نا تیرا کڈا چنگا ہے تے کم تیرا کڈا گندا ہے. اللہ اللہ نا نور فاطمہ تے نس کے ویاہ پہ کرواندی، شرم تے نہیں آندی. کلے ناواں نال گل نہیں بندی، گل منل بن دیئے. اللہ اللہ نام تو نے محمد علی رکھ لیا، نام تو نے محمد علی رکھ لیا. کیا یہی بس مسلمان کی پہچان ہے؟ نام تو نے محمد علی رکھ لیا، کیا یہی بس مسلمان کی پہچان ہے؟ وقت تجھ کو نہیں بندگی کے لیے، حق سے غافل ہے تو زندگی کے لیے. بندگی چھوڑ دی زندگی کے لیے، بندگی چھوڑ دی زندگی کے لیے. کیا یہی بس مسلمان کی پہچان ہے؟ اللہ اللہ خالق کائنات دا قرآن فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. نبی پاک کرے، میری بات انہیں سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دے قریب اتنے بڑے بڑے فتنے آ جان گے نا بندے موت منگن لگ جان گے۔ ایک اور حدیث تے غور کرنا، فرمایا ان من اشراط الساعہ، فرمایا قیامت کی نشانیوں میں سے یہ نشانیاں کون سی؟ فرمایا ان یرفع العلم، قیامت کے قریب علم اٹھ جائے گا، قیامت دے قریب علم ختم ہو جائے گا۔ صحابہ عرضہ کر دینے محبوب علم کیویں اٹھ جائے گا؟ اسیں آپ پڑھنے ہاں، اسیں اپنے بچیاں نو پڑھانے ہاں، اگو آپ ساڈے بچے اپنے بچیاں نو پڑھان گے، علم تے نسلن بعد نسل منتقل ہوندا جائے گا۔ تسی کہندو علم اٹھ جائے گا، نبی پاک فرماندے نے علم دے اٹھ جان دا معنی اے وے اللہ پاک دے دین دا علم رکھن والے علماء فوت ہو جان گے، دنیا تو ایک ایک کر کے چلے جان گے۔ آج دیکھو نا علماء کڈی تیزی نال دنیا تو جا رہے ہیں، بڑے بڑے شیوخ الحدیث دنیا تو چلے گئے، بڑے بڑے علماء کرام دنیا تو چلے گئے، بڑے بڑے محدث دنیا تو چلے گئے۔ فرمایا قیامت دے قریب علماء دنیا تو چلے جان گے، پیچھے جاہل رہ جان گے، وہ آپ تو خود بھی گمراہ ہون گے، لوگوں نے بھی گمراہ کر دین گے۔ آج علماء چلے گئے نے تے پیچھے جاہل رہ گئے نے، وہ جویں دل کردہ مسئلے بیان کیتی جاندے نے، جویں دل کردہ لوکاں نو اپنے مگر لائی جاندے نے، تے جڑے کو بچے کچھ عالم رہ گئے نے نا انہاں تو لوکاں نو متنفر کیتا جا رہا ہے، انہاں تو آکھیا جا رہا ہے اے داڑھی والے چنگے نہیں ہوندے، اے ٹوپی والے مینوں سمجھ نہیں آندی الیکشن تسی کاتوں کروا دے ہو؟ الیکشن تا روزانہ ہوندا ہے، ہر روز الیکشن ہوتا ہے۔ الیکشن جو پتہ تو یہی کرنا ہے نا بھی کیڑے بندے کیدے نال نے، تے آپ فیس بک تے ویکھ لو دینی ویڈیو نو کنے ویوز پیندے نے تے نچن ٹپن والے نو کنے پیندے نے، پتہ تے اتھوں ہی لگ جاندا ہے۔ تم داڑھی والے کو پسند نہیں کرتے ہو، تم نماز روزے والے کو پسند نہیں کرتے ہو، ایویں الیکشناں تسی پے جانے ہیں، پتہ نہیں کنے کنے ارب پیسہ برباد کرنے ہیں۔ ایک قوم دین والے بندے نو چاہندی ہی نہیں۔ ہم تو سچی بات کرتے ہیں، کسی کو غصہ لگتا ہے تو لگے، کسی کو کڑا دانے لے کے کھانے ہیں۔ ایک قوم دین پسند ہی نہیں کرتی، جڑی سیدھی گل ہے صاف، جنہ مرضی تسی بن پھب کے آ جاؤ، محنت کرو، اللہ کے دین کی بات کرو، ہم تمہیں دین کے رستے پر چلائیں گے۔ نہ نہ انہاں ووٹ نو دینا ہے کہ میں کسی دی تھی کڈ لواں تے میرے مگر کھڑا ہوئے، میں کسی دی کٹی وچھی کڈ لواں تے میرے مگر کھڑا ہوئے، میں کسی دے بال نو کٹاں تے میرے مگر کھڑا ہوئے۔ تے مولوی کدوں کھلونا ہے؟ مولویاں تے گل صحیح کرنی ہے، انصاف دی کرنی ہے، لہذا مولویاں نو ووٹ دین دا کوئی فائدہ نہیں۔ دیو سانو کادا رولا ہے، لٹیندے بھی تے تسی ہو نا، پھر تم سلیکٹ ان کو کرتے ہو جو تمہارا خون چوسے، تمہیں وہی لوگ پسند ہے۔ مبارک کون تانوں انج دے لوگ؟ ایویں الیکشن روزانہ الیکشن ہوندے نے، فیس بک تے تسی دین والی ویڈیو لا کے ایکو وقت دو ویڈیو سینڈ کرو، اے دو موبائل رکھو کول، ایک دین دی ویڈیو سینڈ کرو، ایک نچن ٹپن والی کرو، تانوں پتہ لگ جائے گا ویو کینوں بہتے پیندے نے۔ عجیب تماشا ہے، پتہ نہیں قوم کہ لویا لے لینا سی، قوم والی تے گل ہی کوئی نہیں ساڈے چ۔ ادھی قوم کہندی پھردی جی الیکشن تو پہلے کہندے سن الیکشن نہیں ہے سلیکشن ہے، تے جی الیکشن نہیں سلیکشن ہے پھر تسی الیکشن لڑیا کیوں؟ اگر آپ کو یہ لگتا تھا کہ یہ سلیکشن ہے پھر آپ کیوں کھڑے ہوئے؟ لڑا کیوں آپ نے الیکشن؟ کوئی گل سیدھی ہے ہی نہیں۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات دی وقار غور کر دے جانا دراب۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا این یرفع العلم، علم اٹھ جائے گا، علم ختم ہو جائے گا، یعنی علماء دنیا تو چلے جان گے، علماء دنیا تو ختم ہو جان گے، جاہل رہ جان گے، نیلے تے دیلے رہ جاؤ۔ تو یہ قوم اس کی بھی مخالفت کرتی ہے۔ ایک کہندے نے صابن دی چکی طرح سانو تلکن دی عادت پئی ہے، اسی آدھے مان لٹانے نے، اسی آدھے عزتاں لٹانیاں نے، اسی اپنی عزتاں دا کھلواڑ کروانا ہے، سانو لگا رہن دیو۔ پتہ نہیں اس قوم دا بننا کی،
आ निक्का जा बाल है जिदा आ बाल बैठा इधर जिदा बाल है इधर मुल्तान वाले पासे मोबाइल ते गेम खेडदा ते ओदे सामने बीबियां बेवकूफ परले दर्जे दियां जाके ओदे सामने खलोंदियां ने ओ किसे दे पेट ते थप्पड़ मारदा किसे दी कंध ते थप्पड़ मारदा है जी एक गेम खेलने वाला बाबा है ये जड़ा पेट ते मारे टंड ते शिफा हो जाती शर्म ते नहीं आती डुब के ते नहीं मरदियां तुसी एडी बेगैरती जिस पर शरीयत का कानून तक नाफिज नहीं हुआ तुम मुझसे शरीयत पूछने जाती हो हाय हाय अल्लाह अजीब इन्हां नूं जो मर्जी जिधर मर्जी ला लो एडी भोली कौम है सारे बताऊं ने बताऊं जिधर मर्जी ला लो एक आया जी पिछले दिनों बिल बहुते बड़े आउंदे सन उन्हें आन के नवा आपदा कट्टा खोलिया कहन लगा जी मैं तवीत बना के देना तुसी तवीत जाके मीटर नाल टिका दो तो बिल थोड़ा आएगा खोलो नेट पे ना पिया तो मैंने फड़ लिया नेट पे ना हो या फिर मुझे पकड़ना एडी बेवकूफ कौम ओदे कोल चलेगी बंदे ओदे मगर चलेगा फिर एक चैनल वाले ने पूछा ने हाँ भाई तू गया सो उत्थे ते फिर की बने उन्हें आज मैं तवीत लियांदा मैं लिया के मीटर ना टांग दिता ते मीटर नूं शिफा हो गई है चलो बंदा पूछे मीटर नूं टीबी होई हुई सी जेडी नूं शिफा हो गई मीटर नूं की होना एडी बेवकूफ कौम तो मैं फिर उन्हें दिनों आख्या मैं भी यार जे बाबा जी के तवीज च इन्नी ताकत है भी जे गिर के मीटर ते रख दीए तो बिल थोड़ा होंदा ते पर बाबा ही चुक के टंग दो हो ट्रांसफार्मर थले लाओ बाबा टंगो उसे अब बाबा वाले को तो साडी जान छुटे जिन्हां दे घरां दीयां टूंबां वेच के लोग बिल अदा पे करदे सन बेचारे अजीब कौम है यार अजीब कौम अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात तेजी वकार गौर कर दे जाना डरा नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया इल्म उठ जाएगा जहालत आम हो जाएगी अल्लाह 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 हुण जेड़ा बंदा इल्म दी गल दसदा है ओदे मगर आ जाके फिर इको रौला है जेड़ा कोई गल सीधी कारी देवे ना ते ओनू फिर फतवा ला जाओ परा रहण दे ते है ही भाभी ਉਹ ਮੌਲੀ ਮੰਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦੀ ਗੱਲ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆ ਜਾਂਦੀ ਉਹ ਕਹਿੰਦੇ ਮੇਰਾ ਮਰਮਾ ਦੇ ਦਿਨ ਹੋਣ ਤੇ ਮੈਂ ਨਾ ਜਾਂਦਾ ਪਿਆ ਬੱਸ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਬਾਬਾ ਬੈਠਾ ਤੇ ਕੋਲੋਂ ਦੀ ਨਾ ਇੱਕ ਸਜੀ ਕਾਰ ਨੰਗੀ ਜਿਹਨੇ ਫੁੱਲ ਬੂਟੇ ਲੱਗੇ ਨੇ ਪਤਾ ਨਾ ਅੱਜ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿਆਹ ਹੋਏ ਨੇ ਪੁੱਛ ਲਓ ਕੀ ਬਲਾ ਹੁੰਦੀ ਹੈ ਉਹ ਸਜੀ ਕਾਰ ਨੰਗੀ ਨਾ ਤੇ ਇਹ ਕੀ ਹੋ ਗਿਆ ਕੀ ਹੋਇਆ ਬਾਬਾ ਤੂੰ ਚੌਂ ਪਿਆ ਜਿਵੇਂ ਸਪਰੈਟ ਦੀ ਬੋਤਲ ਤਰ੍ਹਾਂ ਕੀ ਹੋਇਆ ਉਹਨੇ ਵਿਆਹ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਮਰਮਾ ਵਿੱਚ बाबा मरमा च ब्याह करिए तो की हुंदा पुत्र मरमा च ब्याह नहीं करीदा आ हुण बरात जांदी पई ये तोड़ ही नहीं पहुंचनी कहंदे ने मैं फिर गल वधाई मैं बाबा जी अल्लाह कीता करम बरात तोड़ चली गई फिर फिर ना ते फिर इन्हां दा निबाह नहीं होना दोवां जियां दा बाबा जी निबाह भी हो गया अल्लाह कीता करम ते फिर औलाद नहीं होनी के औलाद नहीं होनी उन्हें बाबा जी अल्लाह कीता करम औलाद भी हो गई फिर तो बाबा जी मेरे ना गौर नाल मेरे वेख कहंदे ने फिर तू भाभी होएगा फिर तू भाभी होएगा जेड़ा गल चंगी करे भाभी हो गया जेड़ा तुहानू को समझाना चाहे भाभी हो गया अल्लाह अल्लाह तवज्जो करना खदरात तिजी वकार फरमाई उरफाल इल्म इल्म उठ जाएगा जहालत आम हो जाएगी आज इल्म खत्म दा जा रहा है जहालत वध दी जा रही है वध दी जा रही है वध दी जा रही है और जाहिल इकट्ठे होके जेड़े को बच्चे कुछ थोड़े जो उलमा रह गए ने उन्हां ते तरह तरह दे फतवे पे जड़दे ने आखे मौलवी पैसे लेंदे ने केड़ा बंदा जेड़ा पैसे नहीं लेंदा उमरा करन जानते उमरे वाले ताडे कोल आऊ लांदे ने तुहाडा छुरी लाम चंगी ताड़ी छिल पटदे ने आ मस्जिद जिहदे कोल लाइट लैके आ जिहड़ी लाइट लगी है ये जिहदे कोल लैके आंदी जनु जाके आख्या नहीं तुसीं मस्जिद च लानी है लाइट तो उन्हें ताडे कोल पैसे नहीं लै ओहदे ते भी लाओ फतवा है मस्जिद दी शायद पैसे लैंदा पिया अज इन्हें कलीम दिते ने फ्री दिते ने जिहड़ी दुकान तो लैके आंदे ने पैसे नहीं लै उन्होंने अज इन्हें मस्जिद बनाई है मस्तियां मजदूरा ताडे कोल पैसे नहीं लै उन्हें भी तो लैने ना मस्जिद च लाइट लगे पैसे लगन जायज है पखे दे पैसे लगन जायज है कलीना ते लगन जायज है ते जे मौलवी नूं पैसे देने पै जाण तां पीड़ पै जांदी है मौलवी नाल पेट नहीं लगा ओहदे बच्चे नहीं हैगे वो खांदा नहीं अजीब तमाशा है अल्लाह अल्लाह तवज्जो करना मैं उमरे ते गया ना यकीन जानो
کئی بندے جڑے گئے وہ جانتے ہیں شہر ابراہیم تو داخل ہوئی ہے نا حرم تے باہر ایڈے قرآن کو 100 قرآن لے کے بندے کھڑے ویچی جانے قرآن ویچی جانے اسی انہوں کو لینے خریدنے اندر جا کے رکھنے کوئی نہیں کہتا ہے توبہ توبہ قرآن ویچی جانا اتنے بھی آخر کرو یہ قرآن کو ویچ دینے سیل لگی اللہ جانتا بندے ہیں جی کھڑے نے قرآن ویچ دے کوئی فتوا نہیں لادا اتنے بیچارے اسی مظلوم رہ گئے ہیں زمانے دا مظلوم ترین مولوی ہے جنہ دل کردا آ کے فتوا جڑ دینا جو دل چاہتا کرو جنوں دوجی واری بی بی سالن بھی نہیں نہ پوچھتی وہ بھی آ کے یہ کیا وہ کیا وہ کیا وہ کیا وہ کیا کھپ پا لے ویلی اللہ اللہ توجہ کرنا قدرات ذی وقار نبی پاک نے فرمایا علم اٹھ جائے گا جہالت نام ہو جائے گی غصہ تے نہیں آ رہا آج اٹھیا پیر لگ سر جاؤ گے اللہ اللہ میں کہ یا تو پھر مینوں سدو گے تو یا کہ پھر میرا نام ہی چھڈو گے رولا مکا کبھی یہ نہیں چھڈنا اللہ اللہ توجہ کرنا قدرات ذی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال ویر جی کو گلاں سمجھن والیاں نے سمجھنیاں چاہیدیاں نے این یرفع العلم علم اٹھ جائے گا جہالت نام ہو جائے گی 2.5 لاکھ روپیہ لاکھ عمرہ کرن جاندا ہے 2 گھنٹے مولوی دے سامنے بہ کے عمرے دا طریقہ نہیں سکدا 2.5 لاکھ ضائع کر کے آ جاندا ہے اوتھے پھردا ہوندا کملیاں طرح میں طواف کتھوں کرنا ہے میں صحیح کتھوں کرنی ہے ویر جی جتے 2.5 لاکھ روپیہ لایا ہی اوتھے 2.5 گھنٹے کسے مولانا دے سامنے بہ جاؤ اللہ گلاں کرنا ہے اوتھے تینوں باقی قوماں نظر نہیں آندیاں ترکی بھی اوتھے جاندے نے اور بنگلہ دیش والے بھی اوتھے جاندے نے سارے مکمل ٹرینڈ ہوندے نے اور پوری جماعت ہوندی ہے پورا ایک طریقہ ہوندا ہے پورا ایک وفد ہوندا ہے پورا ایک گروپ ہوندا ہے انہاں نوں دعاواں دا پتہ انہاں نوں مناسک دا پتہ انہاں نوں صفا دا پتہ انہاں نوں مروا دا پتہ ایک واہ ساڈے پاکستان نے ٹڈر کانترا نسے پھردے ہوندے نے پتہ ہی نہیں ہوندا کرنا کی او جتھے 2.5 لاکھ روپیہ لایا ہی تے رولا ہے بھی تینوں مولوی تو نفرت ہے رولا ہے کہ تینوں تیرے ٹی ویاں نے تے تیرے چینلاں نے دسیا ہے اے مولوی اجدے ہوندے نے نکے نکے بچیاں نوں یہ نفرت پڑھائی جاندی ہے آ چکو کارٹوناں دے وچ ہر گندا کردار والا بندہ جڑا بکھایا جائے گا او دے چہرے تے داڑھی ہے مسئلہ صرف یہ ہے کہ قوم کو اس چہرے سے متنفر کیا گیا تو لوگوں پھرو اوتھے پھر لگنے بھی نا تہاڈے چکر پھر لائی پھرو ہم سے دور ہوتے ہو ہم سے نفرت کرتے ہو تو کرتے کیا ہو اللہ دے فضل نال ساڈا کوئی وار بھی نہیں کرے نقصان آپ ہی عالم کے پاس آ کے بیٹھو گے تو عالم تمہیں آسانیاں بیان کرے گا کیونکہ اس نے کوئی گھر دا دین تھوڑا ہی ہے ساڈا دیکھو نا کوئی بندہ جو ساڈے کول آ کے بہ جائے اور کئی بندے پوچھتے ہیں جی میں عمرے تے چلا مینوں طریقہ دسو اور طریقہ دس رہے میرا کی فائدہ ہوتا ہے وہ ہی فائدہ ہے نا آپ کیوں نہیں کرتے آپ ایک عالم کے پاس کیوں نہیں بیٹھتے فرمایا یرفع العلم علم اٹھ جائے گا جہالت نام ہو جائے گی بڑی معذرت دے نال کئی جدے بابے نے جنہ دیاں چٹیاں داڑیاں ہو گئیاں پر ہجے تک انہاں نوں غسل جنابت دا طریقہ ہی نہیں ہوندا غسل جنابت کا طریقہ لو جی اسی تھلے ہو جانے ہیں شاور دے نہا کے باہر نکل آنے ہیں بغیر طریقے تو بندہ جنابت دا غسل نہ کرے بندہ پاک ہی نہیں ہوندا بغیر طریقے کے جو شریعت نے طریقہ غسل جنابت کا بیان کیا ہے آپ اس طریقے سے ہٹ کر غسل کریں آپ کا غسل نہیں ہوتا اور آپ کا غسل نہیں ہوگا تو آپ پاک پہ کیسے ہوگے جب پاک نہیں ہوگے تو باتاں کتنے قبول ہون گیاں نہیں پوچھیا کیوں نہیں پوچھیا کیونکہ ایس چہرے تو نفرت ہے یہ سامنے کہوں ایڈا وڈا چودھری ہو کہ انہوں مسیح چڑھ کے بواں آج جڑا سبا تے بیندا اے دے نا بہ پر لگا پھر پلید ساڈا کی لینا ہے این یرفع العلم میرے ویر آؤ کسی عالم دے کول بیٹھ دو علم دے کول بیٹھ کے علم دیاں گلاں سن لو پوچھو نا مولانا دے کول مولانا غسل جنابت دا طریقہ بیان کرو تے کی مولانا تانوں کھا جان گے نہیں او تانوں طریقہ دسے گا مولانا میں حج تے جانا چاہنا 20 22 12 15 لاکھ روپیہ لا کے تے ویر جی کو 2-3 دن لے کے مولانا دے کول مسئلہ سمجھ لو کڈی سونی گل ہے لیکن گل اے وے
ਅਸੀਂ ਹਰ ਕੰਮ ਦਾ ਤਰੀਕਾ ਸਿੱਖਣ ਲਈ ਤਿਆਰ ਹਾਂ। ਆਲਿਮ ਕੋਲੋਂ ਦੀਨ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਪੁੱਛਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ ਹਾਂ। ਤਾਂ ਹੀ ਤੇ ਜਹਾਲਤ ਵੱਧਦੀ ਜਾਂਦੀ ਏ, ਇਲਮ ਉੱਠਦਾ ਚਲਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਇਲਮ ਖਤਮ ਹੁੰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਇੱਕ ਬੀਬੀ ਗਈ ਉਮਰੇ ਤੇ ਉਹਨੂੰ ਵਿਚਾਰੀ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ ਵੀ ਸਫਾ ਮਰਵਾ ਦੇ ਚੱਕਰ ਕਿੰਨੇ ਲਾਣੇ ਨੇ। ਹੁਣ ਤਰੀਕਾ ਤੇ ਵੀ ਆ ਸਫਾ ਤੇ ਆ ਮਰਵਾ ਹੈ, ਇੱਥੋਂ ਤੁਰਨਾ ਇੱਥੇ ਆਣਾ ਤੇ ਇੱਕ ਚੱਕਰ ਹੋ ਜਾਣਾ, ਐਵੇਂ ਨਾ। ਉਹਨੂੰ ਵਿਚਾਰੀ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ। ਉਹਨੇ ਕੀ ਕੀਤਾ, ਇੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਸਫਾ ਤੋਂ ਮਰਵਾ ਤੇ ਮਰਵਾ ਤੋਂ ਫਿਰ ਸਫਾ ਇੱਕ ਚੱਕਰ, ਫਿਰ ਇਧਰੋਂ ਇੱਧਰ ਤੇ ਫਿਰ ਇੱਧਰ 2 ਚੱਕਰ। ਯਾਨੀ ਉਹਨੇ 7 ਦੀ ਬਜਾਏ ਕਿੰਨੇ ਚੱਕਰ ਲਾ ਲਏ? 14 ਚੱਕਰ ਲਾ ਕੇ ਗਈ ਹਮਦ ਉਸਮਾਨੀ ਸਾਹਿਬ ਤੇ ਚੱਕਰ ਵਿਚਾਰੀ ਲਾ ਕੇ ਨਾ ਤੇ ਫਿਰ ਉਥੋਂ ਆਪਣੇ ਹੋਟਲ ਚ ਆਈ। ਹੋਟਲ ਵੀ ਕਿਹੜਾ ਨੇੜੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਦੂਰ ਹੀ ਹੁੰਦੇ ਨੇ। ਹਰਮ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਣੇ ਬੜਾ ਟਾਈਮ ਲੱਗਦਾ। ਆ ਗਈ ਹਾਂ ਵੀ ਬੀਬੀ ਉਮਰਾ ਕਰ ਹੀ ਹੁੰਨੇ ਆ, ਕਰ ਹੀ ਕਿਵੇਂ ਕੀਤਾ? ਉਹਨੇ ਦੱਸਿਆ ਇੰਜ ਕੀਤਾ। ਉਹਨਾਂ ਲੈ ਤੂੰ ਤੇ ਚੱਕਰ ਹੀ ਗਲਤ ਲਾ ਆਈ ਹੈ, ਇੰਜ ਨਹੀਂ ਸੀ, ਇੰਜ ਹੋਣਾ ਸੀ। ਹੁਣ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ? ਹੁਣ ਫੇਰ ਜਾ। ਉਹਨੂੰ ਫੇਰ ਕਲਾਤਾ, ਉਹ ਫੇਰ ਵਿਚਾਰੀ ਆ ਗਈ। ਉਹਨੇ 7 ਫੇਰ ਲਾਏ, 7 ਤੇ 7 14 ਤੇ 7 ਸੁਰਤ ਟਿਕਾਣੇ ਨਹੀਂ ਆ ਗਈ। हाय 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 हाय, कमी सिर्फ इल्म की है, कमी सिर्फ इल्म की है। आलिम के पास बैठो। मुफस्सरीन ने सच कहा, आलिम फितने आउंदे नूं पहचानदा है, जाहिल फितने जांदे नूं पहचानदा है। आलिम कोलों बहोगे तुहानूं टाइम ना दस देगा भी फलाना फितना है। जाहिल कोलों बहोगे वो तुहानूं बाद च दसे ओहो ये तां मेरा ईमान लुट के लै गया, तां फितना सी। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। आओ कुरान दे नेड़े आओ, नबी पाक दे फरमान दे नेड़े आओ। अन युरफअल इल्मु, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया इल्म उठ जाएगा, जहालत नाम हो जाएगी। इल्म रोशनी दा नाम है यारो, इल्म रोशनी दा नाम है। इधर देखो मैं पूरी गुफ्तगू दे अंदर अगर कोई सख्त जुमला आखिया किसी मेरे वीर दा या मेरी किसी मां बहन दा दिल दुखिया, मैं परदेसियां मैं तुहाडे कोलों माफी पिया मंगना वा। मेरिया सारिया गल्लां नूं दरगुजर करके मेरे पैगाम ते गौर करना है। कल तो इल्म वल आओ, इल्म वल आओ। मस्जिदां बणियां ने, मस्जिदां विच उलमाए कराम मौजूद ने। कोई भी मसला तुहानूं नहीं आंदा, आलिम दे कोल बैठ जाया कर, मसला पुछया कर, तेरा फायदा होएगा। शरीयत तेरे फायदे वास्ते वे। आलिम कोई तेनूं कुछ नहीं कहंदा। आलिम जेड़ा सही आलिम होएगा, मुस्तनद आलिम, आलम भी लभी ए ना किसी दी पगड़ी दे बड़े बड़े पल वेख के ओदे मगर लग जावे, वो आलम नहीं होना। वो तेनू पगड़ी दे वड़ा विच लपेट के नाल ले जाएगा। आलिम लभना है जेड़ा मुस्तनद आलिम होवे, सही आलिम होवे। ओदे कोल बहेगा, ओ तेनू अल्लाह पाक दा दीन समझाएगा, अल्लाह पाक दे दीन दी तालीम देवेगा, मेरे नबी दियां हदीसां दसेगा। जेड़ा बंदा मेरे नबी दी सुन्नत दे नेड़े आ जांदा है, अल्लाह दी कसम ओ बंदा बेहतरी वाला आ जांदा है। मेरे पैगंबर दा दीन बड़ा प्यारा है, मेरे पैगंबर दा दीन बड़ी रहमत वाला है। मैं कुर्बान जावां अपने पैगंबर दी जाते पाक तो, जिस महबूब पैगंबर ने अपनी उम्मत वास्ते सारा कुछ